اللہ نے ارشاد فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ پروردگار نے ارشاد فرمایا میرے یار دیاں شانہ پوچھن وال اپنے یار نو میں نبی بھی بنایا، شاہد بھی بنایا، مبشر تے نذیر بھی بنایا۔ اپنے یار دیاں جڑے بلے شانہ دے باؤں دے ڈیوٹیاں دی واری آئی، اللہ نے ارشاد فرمایا وداعیا الی اللہ۔ پروردگار نے فرمایا کملی والے شیطان میرے بندے نو اغوا کر کے لے گیا، ذرا میرے بندے نو میرے والے دعوت دئی جاؤ۔ فرمایا وَيُزَكِّيهِمْ دیا شانہ لے کے گیا، ذرا میرے بندے نو پاک کری جاؤ۔ عرض کی دیا ندی میں بھی تیرے بندے نو پاک کرانگا، میں دیر رات بھی تیرے بندے نو پاک کرانگا۔ عرض کی دیا اللہ میرے گھر دا خیال کون رکھے گا؟ فرمایا إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اللہ نے فرمایا کملی والے دن تے رات میرے بندے نو پاک کری جاؤ، گھر والے دی فکر نہ کری نہ میں پاک کر دے۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاۃ والسلام علی وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا۔ قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا، إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ بلند آواز نال سب پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاة والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین۔ کملی والے دی سب آل کربل دے وچ کملی والے دی سب آل کربل دے وچ لکھیاں ازلی تحریرات کم آ گئی،
کملی والے دی سب آل کربل دے وچ لکھیاں ازلی تحریراں دے کم آ گئی مٹی کربل دی خاکیں شفا بن گئی جد تو روشن ضمیراں دے کم آ گئی گھل کے مقتل دے ول دویں لختے جگر کیا زینب نے تیرا خدایا شکر گھل کے مقتل دے ول دویں لختے جگر کیا زینب نے تیرا خدایا شکر میری محنت دا اج مینوں ملے آؤ ثمر میری اولاد ویراں دے کم آ گئی میری محنت دا اج مینوں ملے آؤ ثمر میری اولاد ویراں دے کم آ گئی مٹی کربل دی خاکیں شفا بن گئی جد تو روشن ضمیراں دے کم آ گئی شام والے سٹریا جدوں قافلہ اگے اگے سی سید دسر جا رہا شام والے سٹریا جدوں قافلہ سی سید دسر جا رہا اپنے پریوار قیدی نو تکدار او دی راکھی اسیراں دے کم آ گئی اپنے پریوار قیدی نو تکدار او دی راکھی اسیراں دے کم آ گئی نٹی کربل دی خاکیں شفا بن گئی جد تو روشن ضمیراں دے کم آ گئی اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد واجب القدر واجب الاحترام معزز و محترم علماء کرام نعت خانان شیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامین کرام اجداء پاکیزہ اجتماع
سلسلہ عظیم الشان ایمانی روحانی 13ویں سالانہ محفل ذکر اہل بیت آپ دے اس گاؤں تخت پور تحصیل پسرور ضلع سیالکوٹ نورانی مسجد اور مدرسہ محمدیہ جامعہ محمدیہ نور مدینہ دے اندر انعقاد پذیر ہے۔ انجمن غلامان مصطفیٰ تخت پور دے تمام اراکین دے شکر گزاراں جنہاں نے اس محفل مبارکہ دا اہتمام فرما کے میں نور احباب نو رسول عربی صلی اللہ علیہ وسلم دے ذکر اہل بیت اتحاد کرنے دا موقع نصیب فرمایا۔ عزیز و محترم المقام آل رسول خون رسول جناب سید ذوالقرنین علی شاہ صاحب بھی تشریف فرمانے اور دیگر سادات کرام دے نام بھی تحریر ہیں، آپ بھی تشریف فرمانے۔ حاجی عارف صاحب لاہور تو تشریف لے آئے، حضرت صاحبزادہ جناب سید محمد جاوید شاہ صاحب اپنا پورا قافلہ لے کے جناب حضرت علامہ مولانا کفایت اللہ توصفی صاحب آپ بھی چک قریشیاں چک ہاشمیہ تو تشریف فرمانے۔ میں دیگر سادات کرام علماء کرام اور تمام ائمہ مساجد خطبہ کرام تسی بھی جوک در جوک تشریف لے کے آئے، تمام دا شکر گزاراں اور دعا گو ہوں کہ رب تعالیٰ ان حراتاں دا صدقہ جنیاں رب تعالیٰ دے محبوب کریم علیہ السلام نے غیر سور چ گزاریاں، صدقہ ان حراتاں دا جنیاں امام علی مقام نے کربلا دے میدانے چ گزاریاں۔ اللہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ عزیزم جنابی میاں محمد اسلم صاحب، محترم المقام عزیزم جناب میاں محمد تنویر صاحب، انہاں دوست احباب نے اس محفل مبارکہ نو سجایا۔ اللہ رب العزت دی بارگاہ چ دعا کہ رب تعالیٰ سارے دی حاضری قبول اور مستجاب فرمائے۔ گرامی قدر حضرات، ذکر اہل بیت اطہار سنیاں دی جان ہے، ایمان ہے۔ اسی انہاں نال کیوں نہ پیار کریے، اسی تو سنیاں جڑے اس قدو نو بھی قدو شریف کہنے جڑا ساڑے ماہی نو پسند آ جاوے۔ اسی انہاں درختان دیا چھاواں دا ادب کرنے جنہاں اس چھاواں دے نیچے حضور آرام فرما کے گزر جاواں۔ اسی انہاں نال پیار کیوں نہ کریے جڑے رسول عربی صلی اللہ علیہ وسلم دے کندیاں تے کھیڑے تے حضور دی زبان مصطفیٰ زبان یوحا دے جنہاں نے چوسے لے کے تے حضور علیہ السلام نال پیار کیتا۔ میرے تو قبل حضرت علامہ مولانا خطیب ملت خطیب پاکستان حضرت علامہ مولانا حافظ محمد سرفراز احمد قادری صاحب نے حسین خطاب فرمایا، آپ احباب نو محظوظ فرمایا۔ نقیب محفل جناب محمد عابد جلالی صاحب نے بھی ماشاءاللہ منی نقابت دل فضیر نال آپ احباب نو محظوظ فرمایا۔ حبس اور گرمی شدید ہے، میں نہ زیادہ توڑا امتحان لینا ہے تے نہ اپنا دینا بھائی۔ میں ایک تقریر ہوں پسرور کر کے آیا، تھوڑی خدمت بھی حاضر ہوں۔ میں شاہ جی نو دس رہا سا فرمان لگے چاہے میرے کل پی کے جانا، میں عرض کیتا کہ جی میں سچی گالے میں کیا 2 دن بعد گھر آیا، چشتیاں ضلع بہاول نگر اتھو نکلیا تے بورے والا تو ٹوریا تے ضلع جھانگ گیا، جھانگ تو سیال کھٹ واپس آیا آکے ہن پسرور تقریر کی تھی ہوں توڑی خدمت چاہ دینا صبح جمعہ پڑھانا، جمعہ پڑھا کے پھر میں قصور جانا ہے۔ بابا بلے شاہ رحمت اللہ علیہ دور سے مبارک ہے، اتھے پہنچنا ہے تو دن رات میرے سفر چ گزر رہنے، نیند بھی پوری نہیں کر سکے، ٹیم بھی ساری میری تھک گئی، میں بھی تھک گیا، بڑا بے شمار سارا پنجابی جنہوں کہتے ہیں طبیعت بڑی آوازار ساری اس ویلے، مگر میں دیکھیا کہ حبس اور گرمی پھر تھے بہت شدید ہے، مگر میں کوشش کرنی ہے کہ آپ دے ذوق دی ہی گفتگو ہوئے۔ میں جلدی اپنی تقریر دا آغاز کرنا ہے۔ بھائی تنویر صاحب میں کہہ رہے سن کہ آج سانو اے ہی سنا کے جاؤ جو تحریر ہے، میں انشاءاللہ وہی سنا کے جاؤں گا جو انہوں میری ڈیوٹی لگائی ہے۔ قرآن مجید فرقان حمید دی آیت تطہیر پڑھنے دا شرف حاصل کتاب۔ رب تعالیٰ نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت، فرمایا اللہ دا ارادہ اس دے علاوہ نہیں کہ اے نبی دے گھر والے تو ہاڑے تو پلیدیاں دور کر دے وہاں، وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا اور تو سانو خوب پاک صاف تے ستھرا کر دے وہاں۔ عرض کی یا اللہ اے تو ساں ارادہ فرمائے تو ارادے اسی انسان بھی کرنے ہیں، اسی صبح ارادہ کریے رات ٹوٹ جاندے، رات ارادہ کریے صبح آپ توڑ دینے ہیں۔ خالق نے ارشاد فرمایا کہ میرے ارادے ٹوٹ دینے ہیں،
فرمائے میرے ارادے دی شان ہے کہ انما امرہ اذا اراد شیئا ان یقول له کن فیکون. فرمایا میں کسی بھی کام دا ارادہ کر کے انہوں کہنا ہو جا او ہو جاندہ ہے. ہونا ارادہ ہی بھی کہ نبی کے گھر والیوں میں تہاڈے تو پلیدیاں دور کر دے ماں اور تسان خوب پاک صاف تو ستھرا کر دے ماں. کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے جدو فران دی چوٹیاں تے کھلو کے اعلان نبوت فرمایا فرمایا انی رسول اللہ علیکم جمیعہ میں تو ہڈے سارے بل اللہ دا رسول بن کے آیا. تو کفار مکہ نے سوال کیتا کہ محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم اگر تسی نبوت رسالت دے دعوے دارو تو انبیاء تے رسل تو ہڈے تو پہلے بھی آئے نے. اللہ نے نبیان شانہ دے کے بھیجیا عظمت آ کے دے کے بھیجیا معجزات دے کے بھیجیا. اللہ نے نبیان دی ڈیوٹیاں لگا کے بھیجیا. اگر تسی نبی تے رسول ہو تے شانہ کیڑیاں لے کے آئے ہو تے رب نے تہانوں ڈیوٹیاں کیڑیاں دے کے بھیجے. اللہ دی قدرت کنہ نے سماعت فرمایا تھی ارشاد فرمایا محبوبہ جدو شانہ میریاں پوچھ دے سان دا صدا تو رہے ہیں ہن شانہ پہ تیریاں پوچھ دینے تے دس میں نہ لواں. اللہ نے پھر یار دیا شانہ بھی دسیاں تے یار دیا ڈیوٹیاں بھی دسیاں. پڑھئے بھائی تخت پر والے قرآن. میں آیا توڑے گاؤں پہلی بار میں نو نہیں پتا میرے تو پہلے تو سکینیاں محفلہ کروائیاں تے کیویں دیاں ہویاں جنی سبحان اللہ میرے لیے جوڑ کے رکھی انہوں ساری منو دے دو میں نال لے جاؤں. کوئی زور نہیں لگایا تو سا بھائی تو نہیں بولنا بھائی میں نے پتا تو لنگر کھایا ماشاءاللہ. اپنا بھی تے نال دے دا بھی ہاتھ چوکے نہیں اچھی سبحان اللہ فرماؤ مدینے آباد چلی جاؤ. گلہ خراب ہو جائے صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہو یا آخی راتی نبی پاک دی آل دا ذکر ہوندہ رہا میں سبحان اللہ کہندہ رہا. ہاتھ چاہ کے بولو میں نے پتہ لگے جون دے جاگ دے نبی پاک دے نوکرہ چو بیٹھا. یا اللہ جڑا اس تو اچھا بولے شاہجی تو سی آمین آکھا جے یا اللہ جڑا اس تو اچھا بولے اس سال اپنی امین الحاج کر کے آوے. ہون جڑا اس تو اچھا بولے رمضان شریف ہے اپنی امی تے ابو نال عمرہ کر کے آوے. ہاتھ چاہ کے جڑا اس تو اچھا بولے آج رات سوئے خواب کملی والا ہی آ جاوے. تو تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دیا محفل امام حسین تے انہاں دے نانا جان دی زیارت عطا فرما. ماشاءاللہ ماشاءاللہ ہون کا میں تھے رکھیا جائے. کوئی اور محفل ہوندی تو میں پوچھنا سی کہ لنگر ہے کہ نہیں پر اے میں نے پتہ لگ گیا کہ لنگر ہے لہذا میں اپنے والو اعلان کرنے لگا کہ لنگر ہے نا جی ہے جی. چلو شکر ہے تھوڑا گھروں بھی کھا کہہ کرو ہیں بندہ سبحان اللہ کہہ جو گا ہو جاندہ ہے. تے جدی امی نے 10 کے بھیجا تو پلے آئی مصطفیٰ دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ کیونکہ جدہ کھائیے او دا جنہوں حضور دے لنگر بھی جو تقسیم چو ملتا ہے نا او بولے سبحان اللہ. ماشاءاللہ اللہ نے ارشاد فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. پروردگار نے ارشاد فرمایا میرے یار دیاں شانہ پوچھن وال اپنے یار نو میں نبی بھی بنایا شاہد بھی بنایا مبشر دے نذیر بھی بنایا. اپنے یار دیاں جڑے بلے شانہ دے بعد ڈیوٹیاں دی واری آئی اللہ نے ارشاد فرمایا وداعیا الی اللہ. پروردگار نے فرمایا کملی والے شیطان میرے بدن اغوا کر کے لے گیا ذرا میرے بدن میرے وال دعوت دے جاؤ. فرمایا بھائیو زکیم دیا شانہ لے کے گیا ذرا میرے بدن پاک کری جا. عرض کی دیا ندی نے بھی تیرے بدن پاک کرانگا میں دے رات بھی تیرے بدن پاک کرانگا. عرض کی دیا اللہ میرے گھر دا خیال کون رکھے گا. فرمایا الا ما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اللہ نے فرمایا کملی والے دن تے رات میرے بندیاں پاک کری جا گھر والے دی فکر نہ کری انہوں میں پاک کر دے. من کان للہ کان اللہ لہو
جیڑا اللہ دا ہو جائے اللہ او دا ہو جاندہ ہے فرمایا سونیا کر تو میرے بندے پاک تے میں کرنا تیرے گھر والے نو پاک او کنے کو پاک ہونگے جنہاں نو رب نے پاک کیتا ہوئے گا تخت پر والے ترجمہ کروا کے دیواں حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ کو لو تسی نہیں بولے نہیں تے کروا میں دینا اچھا بولو سبحان اللہ زور لگا کے جنیا طرح بولو سبحان اللہ اے کیمرے گلو کنے لگے اجے میں گھر نہیں جانا تے انہاں نے میری تقریر یوٹیوب تے سوشل میڈیا تے اپلوڈ کر دینی ہے تے تو انہوں پوری دنیا ویکھ لینا ہے تے انہاں کہنا اسی صاحب ساڑھے کو لوں دے ہو تے انہی سبحان اللہ کروا جان دے ہو انہاں لاہوریاں کہنا کہ ساڑھے کو انہی لاہوریاں سبحان اللہ کروا جان دے ہو تے اپنے شہر والے توڑے کول بول دے ہی نہیں ٹھیک ہے روند نہیں مارنا تے اپنے حصے دا بول کے جانا سبحان اللہ اپنے اپنے مقدر سمارو تے اچھا بولو سبحان اللہ عارف قری رحمت اللہ علیہ فرما دینا آل نبی آل نبی اولاد علی دی صورت شکل اونا دی نام لیا لکھ پاپ نہیں رہندے تے میل اندر دی جان دی پس نام لیا لکھ پاپ نہیں رہندے تے میل اندر دی جان دی حضرت علامہ عبدالرؤف حاضی صاحب ایڈے پاک نے نبی دے گھر والے کہ نام لیاں لکھ پاپ نہیں رہندے میل اندر دی جان دی بڑھ صاحب ذرا تھوڑا جو میرے سامنے تے ہو مہربانی فرما کے توجہ فرماؤ یار میرے والے اے شارٹ کر دے نام لیاں لکھ پاپ نہیں رہندے میل اندر دی جان دی اللہ دے نبی ابراہیم نے کعبہ بنایا تھے کعبہ بنا کے عرض کی تھی اسی اپنے گھر جائیے تیرا گھر بن گیا اللہ فرما دو میں باپ تے پتر نبی ایک کم میرا جاندے اور نہیں کر جاندے عرض کی تھی یا اللہ حکم ہو بے اللہ نے فرما ہون تساں گھر بنایا تے لوگ حج کرنا ہونا ہے طواف کرنا ہونا ہے اعتکاف کرنا ہونا ہے ات رکوع تے سجود کرنا آنا ہے عرض کی تھی یا اللہ ساڑی کی ڈیوٹی ہے اللہ نے قرآن مجید چو سو ڈیوٹی دا ذکر فرمایا پھر پڑھئے قرآن بھائی ایک باری سبحان اللہ کہیے نا تے جنت ایک درخت لگ دے تے جنت دے درخت بارے حضور نے فرمایا کہ ایک گھوڑ سوار 70 سال تک جنت دے درخت دے سائے تھلے گھوڑا دوڑاوے تے ادا سایہ ختم نہیں ہوتا آج اینی سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے میں جنت باغ لگا کے آیا اور یار جدہ بحریہ ٹاؤن چا 10 مرلے دا پلاٹ نکل آئے انہوں رات نیند نہیں آؤں دی کہ میں اتنا امیر ہو گیا تھا جدہ جنت چا باغ لگ جاؤ ہے اپنا اپنا باغ لگا کے جاؤ تے اچھا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا واحدنا الہ ابراہیم واسماعیل طہرا بیتیا للطائفین والعاکفین والرکع السجود اللہ نے رجا فرمایا تمہیں باپ دے پتر نبی ہو فرمایا جاندیاں میرے پرونیاں باہر سے میرے گھر دی صفائی کری جاؤ نوجوانوں تخت پر والے قرب و جبار دے آنے والے جدوی اللہ دے اپنے گھر دیواری آئی اپنا گھر نبیاں تو صاحب کراندہ رہا جدو محمد دے گھر دیواری آئی فرمایا تیرا گھر میں صاف کر دینا رب نبیاں تو صاف کراوے محمد دے گھر دی واری آئی فرمایا میں یطہرکم تطہیرا فرمایا انہوں میں آپ پاک کراں اج میں انہاں پاکاں دا ذکر کرن لگا جنہوں اللہ نے پاک کیتا اللہ نے پاک کیتا او یار تو ہاڑی پنڈ دے اندر سید زادے واسدے نے نا تے تسی ناز کر دے ہو ساڑے پنڈ سید رہندے نے جیڑی برادری ایک بندہ وکیل ہوئے نا ساری برادری ناز کر دیئے
برادری چ ایک بندہ بیوروکریٹ ہووے، وزیر ہووے، کو پڑھیا لکھیا ہووے نہ، کوئی عالم دین ہووے برادری وچ، تے اس ساری برادری ناز کردی کہ ساڈے گھر ایک عظمت والا ہے۔ اچھا برادری چ ایک عظمت والا ہووے تے ساری برادری دا ناز ہوندا ہے، تے جڑے ویڑے چ سارے عظمت والے ہون۔ یا انج کر کے نہ کہہ لواں او جڑے ویڑے چ علی بھی ہوئے تے نبی بھی ہوئے۔ تخت پر والے میں نے سچی دسو کسے مشکل تو ڈر دے ہون گے جنہ دے ویڑے اپنا ہی مشکل کشا ہوئے، اور جنہ دے ویڑے علی المرتضی شیر خدا حیدر کرار مشکل کشا حل عطا رضی اللہ تعالی عنہ ہومن۔ نیدہ ترجمہ جے کریا کرنا اللہ اللہ نبی یا گرانا، یہ گرانا براء البراء ہے۔ اللہ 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 نبی یا گرانا، یہ گرانا براء البراء ہے۔ اس میں حسنین ہیں، فاطمہ ہیں، اس گرانے میں مشکل کشا ہے۔ اس میں حسنین ہیں، فاطمہ ہیں، اس گرانے میں مشکل کشا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ سبحان اللہ۔ گرامی قدر زندہ باد تاجدار ختم نبوت، اللہ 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 اللہ۔ آمین۔ اس گھرانے میں مشکل کشا ہے۔ آج اسی انہاں دا تذکرہ چھڑن واسطے اکٹھے ہیں جڑے زبان مصطفیٰ دی گڑتی لے کے پلے۔ نہیں سمجھے میں آسان کراں، ساڑھے پنجاب چ بچہ پیدا ہوئے نا تے ابو دا دل کر دے انہوں چاچو گڑتی دے وے، تے ماں دا دل کر دے انہوں ماموں گڑتی دے وے، تے چل دی کی دیئے تو انہوں پتہ ہی ہے۔ تے جے چاچو پلیکھے نہ گڑتی دے ہی لوے بھئی پلیکھے نہ، تے بچہ بڑھا ہو کے شرارت کرے نا تے ماں بی بیاں کہہ کے بے کے کہہ دیئے اوترا چاچے دے گیا ہے نا۔ تے جے گڑتی دیتی ہوئے نا شاہ جی ماموں نے، تے بچہ شرارت بھی کرے نا علامہ سرفراز صاحب، تے ماں بڑی راضی ہو کے کہہ دیئے ماشاءاللہ ماموں تے گیا ہے۔ ساڑھے پنجاب دی ماں نو پتہ بچہ گڑتی تے جاندہ ہے۔ میں نے سچی دا سے جنہ گڑتی محمد تو لئی سی انہا محمد تے نہیں سی جانا تے ہور کدے تے جانا سی، پھر انہا ہوئی تے محمد تے جانا سی نا۔ انہا دی پھر صورت بھی نبی ورگی تے سیرت بھی نبی ورگی۔ آؤ میں تانوں ایک گل صورت دی تے ایک سیرت دی سناواں۔ تھوڑا جا حولا بولو، بار آواز نہیں جانی چاہیے، ہاتھ بالکل نہیں چکنا، مت کدھرے کو شہید نہ ہو جائے۔ میاں صاحب کئی بندے پہلی نہ گھروں ہی صلاح کر کے ہوندے نے، آج مولوی ٹل لالے میں نہیں بولنا، میں بھی 23 سالاں چ انہاں نوں نہیں بلا سکیا، جڑے بغیر صلاح دے آئے نا او بولو سبحان اللہ، ہور اونچا بولو سبحان اللہ۔ پورا سال اس جامعہ مدرسہ دے اندر جیڑا بھی آوے انہوں سبحان اللہ دی آواز سنی جاوے تے انہوں انج لگے کہ اتھے واقعی نبی پاک دے دو تریاں دا ذکر ہویا سی، سنی سبحان اللہ کہہ کے گئے ساتھ۔ محسن بیٹا ہن بیٹھ جا، بس بیٹھ سے بیٹا بیٹھ، توجہ بھائی، ایک اس گل صورت دی تے ایک سیرت دی۔ انہاں دی صورت بھی نبی ورگی، مولا علی فرماتے نے سر دے والا تو لے کے ناف تک میرے پتر حسن دا وجود این نبی ورگا۔
فرما دے ناف تو لے کے پیروں دے ناخنا تک میرے پتر حسین دا وجود نبی ورگا دو میں کٹھے کھلوندے نے تے تصویر مصطفیٰ دی بن جاتی ہے۔ اچھا میں پڑھن لگا خیر البشر کی آنکھ کا تارا، جدو میں کہوانا تارا جنہوں لگتا میری امی حسینی ہے تے میرا ابو بھی حسینی ہے، وہ بندہ اس طرح کر کے ہاتھ چکے نعرہ مار کے آکھے حسین ہے۔ خیر البشر کی آنکھ کا تارا نہیں، سارے نہیں ہے جہاں چکے سارے نہیں بولے۔ خیر البشر کی آنکھ کا تارا، پھر بولے تارا۔ اچھا جنہ ہاتھ نہیں نہ چکے وہ چلو کسی مجبوری دے تحت میں انہوں نے ایک گل کرن لگا تے جنہ دی ذہن چ ایوے کہ میں ہاتھ کیوں چکے نعرہ لگا میں انہوں دے نال بھی میں ایک گل کر لواں۔ ساڈے دروازے منگتا آوے نا وہ کہندا گھر والے تیری خیر ہوے، نہ توجہ کریے وہ کہندا تیرے کاروبار دی خیر ہوے، نہ توجہ کریے تے وہ کہندا تیرے بچیاں دی خیر ہوے۔ جدو آوے نا بچیاں دی باری دل کردہ کچھ دے ہی دے ماں میرے بچے دی خیر فیا مانگ دے۔ میں عرض کیتی یا اللہ جو تیرے کلو مانگنا ہوئے تے اللہ فرماندہ لم یلد ولم یولد، اللہ فرماندہ بچے میرے کوئی نہیں تے یا اللہ پھر تیرے کلو کی میں مانگنا ہے؟ اللہ فرماندہ ایک میرا یار ہے او دے بچیاں دی خیر مانگ دا ہمیں جو مانگے گا دے دے آگا۔ جنہوں لگتا میں تخت پر بیٹھا چپ روے، جنہوں لگتا میں نبی پاک دے گنبد خضرا دے سامنے سوالی بن کے بیٹھا تے میں آیا نبی پاک دے دیدار دی خیرات منگن، او منگے میرے نبی دے بچیاں دی خیر، سونا ایڈا سخی خالی نہیں جان دیندہ۔ خیر البشر کی آنکھ کا تارا، سارے بولو تارا، تو سارے مل کے میرے نال پڑھئے خیر البشر کی آنکھ کا تارا، تارا او تارا حسین ہے، زہرا کا دل آرام دلارا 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 حسین ہے، ہر دور میں حسین ضرورت ہے وقت کی، ہر قوم کہہ رہی ہے ہمارا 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 حسین ہے، ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے۔ نوجوان کونین دے والی صلی اللہ علیہ وسلم گودی جی بٹھا کے زبان پہ چوس دینے، کدے حسین دی زبان آپ چوس دینے، کدے حسین اپنی زبان کے سارے نہیں۔ کونین دے والی نے دسیا اج جنی چوسنیاں نانے دی زبان چوس لے، ترسی زبان تے پیاسی زبان نال قرآن پڑھ دیا تیری زبان نہ ڈول جائے، نالے کنا چا اذان سنا کے دسیا تو ترا جدنی دے دی نوک تھلے نماز پڑھے گا تینوں نانا یاد آ جائے گا، نانے دیاں اذان یاد آ جاؤں گیا۔ نوجوان پھر انہیں نانے دیاں جلاجہ رکھ لیاں، انج نانے دیاں لاجہ رکھیاں کہ ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے، ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت حسینیت۔ علامہ حافظ عمران آسی صاحب آستانہ علیہ چوب۔ اور میں تو انہوں سیرت دی گل سنا مدوں میں ویرنا امام حسن حسین رضی اللہ تعالیٰ عنہما ایک دن حج کرن مدینہ تو مکے والے جا رہے 25 حج دوہاں ویران نے کٹھے مدینہ دے پیدل مدینہ تو مکے تک کیتے، 450 کلومیٹر سفر بند ہے، 25 حج پیدل کیتے دوہاں بہائیاں ہیں۔
غلاماں نوں تے لوگاں نوں سواریاں تے بٹھا کے بھیجدے نے تے آپ پیدل ٹردے نے، قافلے حاجیاں دے گزردے نے تے ویکھدے نے نبی دے دوترے پیدل جا رہے، حاجی سواریاں تو اتر کے آپ دے پیچھے پیچھے پیدل ٹردے نے تے آپ فرماتے نہیں نہیں تسی سواریاں تے جاؤ، اساں پیدل حج کرنا اپنے آپ تے آپ ہی فرض کر لے آئے۔ کسے عرض کی تھی امام حسن نو کہ حضور تسی کیوں پیدل ٹردے ہو، سواری تے کیوں نہیں جاندے؟ آپ نے فرمایا جے قیامت نو رب نے پوچھ لیا کہ تو میرے گھر پیدل بھی نہیں سیں آ سکدا، تے میں کی جواب دیواں گا؟ میں پیدل بھی نہیں سا جا سکدا او دے گھر۔ حج کرن جا رہے تے رستے چ بھوک لگ گئی۔ امام حسن فرمان لگے چھوٹے بھائیوں کے امام حسین کوئی کھانے والی چیز ہے؟ عرض کی تھی حضور کھجوراں ستو پانی سب کچھ ختم ہو گیا، انج او ککھاں دی کلی نظر آ رہی تے اجازت ہوئے کچھ لے کے آواں، فرمایا چل دو میں ویر کٹھے چلنے آ۔ جا کے دروازہ کھڑکائے تے مائی باہر آئی، فرمایا مائی جی مدینے دے مسافر کعبے دے حاجیاں کچھ کھامن نو مل جائے۔ مائی نے جب سونیاں صورتاں ویکھیاں تو رون لگ پئی تے رو کے آسمان وال ویکھ کے کہہ لگی کدے ایڈا غریب نہ بنا دوں، ایڈے سونے پرونے کدے خالی نہ جان دین دی۔ ایڈے سونے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے ایک بندے نے تحفہ دے کے نہ تے مدینے بھیجا تے فرمایا جا امام حسین نو میرا تحفہ دے کے آ۔ او بندہ دروازے چ پہنچا تے مڑ کے کہندا میں مدینے تے ٹر جاواں مینوں کیویں پتہ لگے گا حسین کیڑا ہے؟ آپ نے فرمایا مسجد نبی چ جاویں جڑا سارے چ سونا آیا سمجھی اوہی حسین، میں تیرے حسن تو صدقے جاواں۔ میں کتاباں چ پڑھیا امام حسین جدوں مدینے دی گلیاں چ گزردے سن آپ دے چہرے دیاں لاٹاں انج دیواراں تے پیندیاں سن جویں سورج دیاں شعاواں پیندیاں نے، ایسا حسن امام حسین دا۔ مائی نے جدو حسن ویکھیا تے مائی رو کے آسمان وال ویکھ کے کہن لگی ایڈا غریب نہ بنا دوں تے ایڈے سونے پرونے کدے خالی نہ جان دین دی۔ مائی کہن لگی میں بڑی غریب ہاں، میرے گھر کھامن لی کچھ نہیں تے معاف ہی کرے آجے۔ امام حسن فرمان لگے اما جی خالی اسا نہیں جانا، پانی دا ایک پیالہ پلا دیو۔ مائی کہن لگی جو دو گھڑیاں ٹھہرو تے میں دودھ دا پیالہ نہ لے کے آواں۔ مائی بکری دا دودھ دھو کے لے کے آئی نا تے پیالہ امام حسن نو پیش کیتا۔ آدھا پیالہ امام حسن نے پی لیا، آدھا امام حسین نے پی لیا۔ تو میں بھی ٹرن لگے، مائی رو کے کہن لگی وے کھڑی ماں دے لال جادیا دس جو کھڑی ماں دے پتروں کدے ملن جی کرے کتھے آواں۔ امام حسن کہن لگے اماں کدے ملن جی کرے مدینے آ جائیں، کہن لگی وے جادیا دس جو ہوندے کون؟ مڑ کے فرمایا اماں کدے مدینے آویں محمد پتراں دا گھر پوچھ کے آ جائیں۔ ساڈا ایڈریس ہے کہ اسی محمد دے گھر والے دوویں ویر حج کر کے مدینے آ گئے۔ ایک دن امام حسن نے اس مائی نو مدینے دی گلیاں چ پھردا ویکھ لیا۔ مائی بڑی وڈیری ہوگی، مائی نے پہچانیا نہیں، پر امام حسن پہچان کے مائی نو گھر لے آئی۔ بڑے دن مائی دی خدمت تواضع کر دے رہے۔ ایک دن مائی کہن لگی بے منڈیا مینوں میرے گھر کیوں نہیں جان دیندا؟ ہن سنیو تے سبحان اللہ کیا جے۔ امام حسن نے مائی نو 3000 درم تے 1000 بکری عطا کی تھی۔ تسی نہیں بولے سبحان اللہ؟ اساں جمعے والے دن صبح آنا نا مسیتے تے مسجد دی جھولی چ 10 روپے پانے تے 20 واری سوچنا ہے ایڈے سخیاں سی، پر ویکھ میں تینوں کیڑے سخیاں دی گل پہ سنا۔ کفایت اللہ تنسوی تھا 3000 درم تے 1000 بکری مائی نو امام حسن نے دیتی۔ مائی دروازے چ گئی تھی، امام حسن فرمان لگے اماں جی اے میں اپنا حصہ دیتا ہے، ادھا پیالہ دودھ دا حسین میں پیتا سی۔ مائی نو امام حسین دے گھر چھوڑا ہے۔ امام حسین نے بھی پہچان لیا، آپ بھی بڑے دن تواضع کر دے رہے۔ ایک دن مائی کہنے لگی مینوں جان کیوں نہیں دیں دے؟ امام حسین نے بھی 3000 درم تے 1000 بکری دے کے تے کانے چ فرما دینے پہلے میرے گھر آؤں دے تے میں بہتے دینے سان۔ ہن بہتے اس تو نہیں دے رہا، کدھر بڑے ویر نو یہ نہ لگے میرے نال چھوٹا ہو کے میرے نال بڑا سخی بن دے۔ 3000 درم تے 1000 بکری امام حسین نے بھی دیتی۔ مائی جڑے ویلے 2000 بکریاں لے کے مدینے دی جوں چ نکلن لگی،
مڑ کے کہنے لگی وینا دن خدمتوں کر دے رہے ہو سچی پوچھو میں پہچانیا کوئی نہیں کون امام حسن دیا کجی اتھرو آ گئے فرمان لگے اماں دودھ دا پیالہ پلا کے اتھائی بھول گئی ہیں اسی پترے محمد دیا قیامت یا لین دے اسا تینوں اتھے بھی نہیں بھولنا فرمایا ہن تے اسا تینوں جنت بھی نہ لے کے جانا تو محمد دے دوترے نال پیار کیتا واہ صورت بھی سونی تے سیرت بھی کیونکہ گڑتی محمد کو لئی سی نا انہاں دی صورت بھی محمد ورگی تے سیرت بھی محمد ورگی میرے نبی گزرے تھے 10,000 بکریاں کنیاں سارے بولو کنیاں انیاں بکریاں سن کہ دو پہاڑاں دے درمیان جڑی ڈونگی جگہ ہوندی نا جنوں گھاٹی کہندے نے او ساری بھر گئی 10,000 بکریاں میرے نبی نو کدھروں حصہ ملیا نبی پاک مدینے دی گلی چ گزرے تے صفوان نے مینا ماریا کہنے لگا محمد بڑا امیر ہو گئے ہیں میرے نبی فرمایا کیویں کہنے لگا تینوں 10,000 بکریاں مل گئیاں مسکرا کے میرے نبی نے فرمایا جاؤ چلیا تو اجے محمد دی امیری ویکھی کری ہے کہنے لگا ہور امیری کنوں آکھدے نے فرمایا میری امیری اے نہیں کہ 10,000 مینوں ملیاں ہیں فرمایا میری امیری اے وے جا محمد نے ساریاں تینوں دے دیتی آنے اور نالے 10,000 بکریاں لئی جاوے نالے نبی دا کلمہ پڑھی جاوے تے نالے گلیے چرولا پا کے اکھے لوکو او جاؤ محمد دا جا کے کلمہ پڑھ لو محمد انہا رج رج کے دیندہ جے غریبی دا خوف ہی مکا دیندہ جے پتہ لگیا صورت بھی نبی ورگی تے سیرت بھی نبی ورگی اچھا کدہ دل کردہ رال کیسی ذکر حسین کریے بلا گن کے بھی بندے ہاتھ کھڑے کیتے نے باقی تو کوئی نہیں لنگر کدھرے پہلے تو نہیں کھوا لیا میاں صاحب پھر کیوں نہیں پہ بول دے میں نے پتہ ہے گرمی بڑی اللہ تو سلامت رکھے میں نے توڑے نو ڈبل لگ رہی کیونکہ میں بول رہا ہوں مگر میں پھر بھی بول رہا ہوں تو بھی بولو سبحان اللہ میرا ایمان قدم آئی جاندی ہوئے گی نالے کہندی ہوئے گی بڑا لجپال ہے تیرا کرانا یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا انجنی بھائی انجنی ایڈا سستا سودا میں نہیں کدے کیتا کیونکہ میرے کو سودا بڑا سوچا ہے جو کچھ ہٹی دے وچ ہووے سو کڑنا بنجارے ایک بنجارے موتی بیچن ایک من کے کجکارے میری دکان تے سائیاں سودا ہی بڑا سوچا جا رکھے ہیں میں عشق رسول دا سودا رکھے ہے تے میں گلی گلی اے تقسیم کر رہا اچھا جنوں لگدا نا میں کمائی تے پالنا او بندہ ہاتھ نہیں میں رکھے جنوں لگدا میرا لنگر مدینے آوندا ہے او بندہ انج نہیں آج ہاتھ انج کھڑے کرو انج جی میں کس نہیں دا سوالی دا انج سارے کھڑے کرو بھائی تو سارے مل کے میرے نال پڑھیے بڑا لجپال ہے تیرا کرانا یا رسول اللہ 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 تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا پھر ایک باری پڑھے آجے تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ پانی دے نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت
لبیک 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 یا رسول اللہ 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 لبیک. آمین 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 آمین. بڑا اللہ جبال ہے تیرا گھرانہ یا رسول اللہ. نوجوانوں بس ہن میں تو جلدی جلدی کربلا دے میدان والے چلا. میاں صاحب آج امتحان ہے ساڑھا سارے آن رہے ہیں. بس بڑی شدید ہے مگر میں ہن زیادہ امتحان نہیں بھائی اس تو دے سکتا کہ تساں ایک تقریر سننی ہے. میں دن چ 3 کرنی آؤندی ہیں تے میں دن چ 3 باری تے میں پسینہ آندا ہے. ڈاکٹرز کہندے نے کہ مہربانی فرماؤ اپنے آپ تے کہ پانی دی شدید کمی ہو گئی تانوں جسم وچ. تو اس واسطے میں کہنا کوشش کرے کرو بار پروگرام ہو جائے تاکہ کوئی تھوڑی جی بچت میری ہو جائے کرے بھائی. بسم اللہ جی. جی جی میں نے پتہ لگ گیا جی بارش تے نہیں آئی مگر گزارا کر لینا ہے. الحمدللہ اللہ تانوں خوش رکھے برکتاں دے. اگلے سال انشاءاللہ نبی پاک دے جوڑیاں دا صدقہ اس تو سونا تے وسیع انتظام ہوے گا انشاءاللہ. اللہ توفیق دیتی رکھے ہمیشہ. سائیں قبول فرما. میرے بلہ دے نوجوانوں وہ رب بڑا بے نیاز ہے. لاڈ ویکھن تے آوے تے نبی دے موڑیاں تے چڑھا دیندا ہے. تے امتحان لیون تے آوے تے نبی دے موڑے تے کھیڈن والے نوں نیزے دی نوک تے چڑھا دیندا ہے. جدو امتحان لیون آوے گھر چ ایک میت ہووے تے رات نیند نہیں آوندی. او دے بیڑے چ 71 لاشاں دا ڈھیر. سامنے پتراں دی لاشاں, سجے پاسے ویراں دی لاشاں, کھبے پاسے بتیجے تے بھانجیاں دی لاشاں تے پیچھے غلاماں دی لاشاں. لاشاں دے ڈھیر چ کھلو کے نہ تے آسمان وال ویکھ کے ڈولے نہیں. بس یہ نہیں پوچھا راضی ہیں نہیں سمجھتے آسان کراں. آسمان وال ویکھ کے نہ پتراں دی لاشاں چ کھلو کے پوچھ دینے راضی ہیں کہ ہور دیواں. اسی تے امتحان تو ڈر جانے اور ڈرے نہیں ہونے آکھیا ہور دیواں. تو راضی ہیں تو آواز آئی حسین تو راضی ہیں. عرض کی تھی اللہ میں اکبر دے کے بھی راضی ہوں, میں اصغر دے کے بھی راضی ہوں, میں قاسم دے کے بھی راضی ہوں, میں عباس دے کے بھی راضی ہوں. عرض کی تھی اللہ تو راضی ہے. آواز آئی ارجعی الی ربک راضیۃ مرضیہ. اللہ نے فرمایا میری رضا تے مرن والے آؤ میں تے تیرے تے راضی ہوں. جیڑا قیامت تک تیرے نام تے مر جائے میں اودے تے بھی راضی. حسین جڑا تیرے نام تے مر جائے اسی اودے تے بھی راضی ہیں. دیکھو کربلا اندر کڈا کھیڈ حسین نے کھیڈے آئے. لوگو جانا دی منڈی حسین لا کے دین نانے دا وکدا ہی لے لے آئے. نوجوانوں وارو واری سارے ٹر گئے. مڑوار حسین دا آیا. میرے امام خیمے چاہے تے ویکھیا کوئی مرد زندہ نہیں. ایک زین العابدین جڑا چمڑے تے بستر تے بے ہوش ہے. میرے امام علی مقام نے سر تے نانے دی دستار رکھی. جبہ امام حسن دا پہنیا یا جبہ امیر حمزہ دا تے پٹکا حسن دا پہنیا تے تلوار امام مولا علی دی پکڑی نا. تے سیدہ زینب متھا چپ کے فرما دیا ایڈا سونا پہ لگنا انج لگتا جی میں شب اسرا دا دولہ معراج کرن چلے آئے. میرے امام نے سر تے ہاتھ رکھ کے فرمایا میں چلے اپنے پردے دا خیال رکھے. تو اس زہرہ دی بیٹی ہیں جنہ دے دروازے تے جبریل کھڑا تے نبی کریم نے فرمایا جبریل اندر آ جا. جبریل نے عرض کی تھی سونے کیویں آواں تیری زہرہ بیٹھی ہے. فرمایا تو تے فرشتہ تو تے آ جا. جبریل نے اولے ہو کے عرض کی تھی سونے فرشتہ ہونا اپنی جگہ پر زہرہ دا حیا اپنی جگہ. فرمایا میں تے تو اس ماں دی اولاد ہوں جدے کل خدا دے فرشتے بھی حیا کر دے. سیدہ زینب کہنے لگی سونے تو جا ویکھی میں تیرا انج دا پردہ کر کے جاواں گی کہ لوگ ممبراں تے بیٹھ کے تیری شہادت دے خطبے پڑھن گے نال زینب دے پردے دے بھی خطبے پڑھیا کرن گے. اس بہن نے ویر نے انج دیاں تسلیاں دتی. فرمان لگی سونیا بہناں دے تے ویراں نال زمیناں دے جائیداداں دے مقدمے ہی ختم نہیں ہوندے. پر اس بہن دا کردار ویکھو. متھا چم کے کہنے لگی جوندا رہے تیرا زین العابدین.
تیری تے اے نسل زیل العابدین چ ٹر پینی ہے سید قیامت تک زندہ رہنے پر میرے تے دو ہی اولاد تے پتر سن میں او بھی تیرے تو وار چل رہی ہوں فرما دیا میری تے نسل اج کربلا مک گئی فرما دیا سونیا حوصلے نال جا تو پتر 3 تو وار کے چلیا میں پتر ویر تو وار کے چل رہی ہوں دنیا تے لکھاں پینا پیار نے کما دیاں پر سکیاں بھی ہون پتر نہیں کو ہاں دیاں پر اس ماں نے اپنی ممتا ہی قربان کر چھڑی ماں تے ٹورن تے دعاواں دے کے ٹور دی اس ماں نے ٹورے تے آکھے آج مامو تو قربان ہو کے آیا جی میری ملت دے نوجوانوں سیدہ زینب نے دے حوصلے بدھائے ایک ایک کر کے میرے امام سارے نو پیار کر کے ٹورے نا تے خیمے جو نکلن لگے تے اچانک خیمے جو آواز دی تو انو امید آواز تا اجے نہ جایا جے آواز حضرت بی بی رباب دی بی بی رباب میرے امام دی سب تو لاڈلی بیوی حضرت سکینہ تے حضرت علی اصغر دی امی جان 3 بیویاں سن کربلا چ امام حسین دی ام لیلا ام رباب شہر بانو ام رباب سب تو لاڈلی اے او سکینہ دی امی ہے جنہ دے متعلق عربی دا شعر امام حسین نے لکھیا تے آپ نے فرمایا جڑے بیڑے چ سکینہ تے رباب نظری نہ آوے اس بیڑے چ آمد حسین دا جی نہیں کردا اس رباب دی آواز امی دا واسطہ نہ جایا جے میرے امام مڑ کے خیمے جائے فرمایا رباب کیوں بلائے عرض کر دیا حضور میں اپنے لئے نہیں بلایا او بیکھو سکینہ بے ہوش ہو گئی جے چیخ مار کے جو ہم جاندہ بیکھا بے ہوش ہو گئی نہ ہوش کرا جو تخت پر والے ہو اس 7 سال دی میرے امام دی بیٹی سکینہ جڑی مدینہ دی شہزادی دکھ جنہیں کدے بیکھا ہی نہیں سن ہر بیلے باپ دے سینے تے کھیڑن والی رات مدینہ ستی سی اچانک انہوں ماں نے اٹھا کے آکھیا اٹھ سکینہ اسی مدینہ چھڑ کے چل رہے ہیں او سکینہ 7 سال دی امام دی بیٹی مدینہ اٹھری 450 کلومیٹر دا سفر کر کے مکے آئی اور بچی نہیں روئی اور مکے تو کربلا 2 محرم نہ پہنچ گئے اور نہیں روئی 7 محرم نہ پانی بند ہو گیا اور نہیں روئی 10 محرم دی فجر طلوع ہوئی اور نہیں روئی اور دے سامنے عباس دے بازو کٹے گئے اور نہیں روئی اور دے سامنے اکبر دیاں پسلیاں ٹوٹ گئی اور نہیں روئی قاسم دی لاش دے گھوڑے دوڑے اور نہیں روئی اصغر دے حلقے چ تیر لگیا اور نہیں روئی اصغر دا خالی پنگھوڑا بے کے ماں نو غش آ جاندے نے پر او نہیں روندی او کیوں نہیں روندی او اس تو نہیں روندی کہ میں ابو دی لاڈلیاں کہ میں رو پئی تے بابا رو پینے نے تے میرے کو بابا روندے نہیں ویکھے جان او نہیں روندی کہ تیرے بابا نہ رو پینے او زبد دا بندل بند کے کھڑی رہی پر جدو بابا ٹورے نا اس بچی دے زبد دے سارے بندن ٹوٹ گئے او چیخ مار کے ماں دی گودی چ بے ہوش ہو گئی دھیاں والے ہو میں لاہور ایئرپورٹ تے جوان بچی بے ہوش ویکھی لوگ پانی پہ پلان دے سن میں پوچھا بچی نو کی ہویا کہنے لگے آسی صاحب دا ابو دبئی ٹر گئے انہیں 2 سال بعد ہونا بچی تے باپ دا پیار بڑا بابا نو جاندہ بے کہ بچی چیخ مار کے بے ہوش ہو گئی میں نے خیال آیا ایدے تے ابو نے آ جانا پھر بھی رون دیئے او کی میں روئی ہوگے کہ جنہوں پتہ بابا انہیں کوئی میرے امام نے سکینہ نے گودی چھٹا کے فرمایا اٹھ سکینہ جاندی واری بابا ویخلہ ساری زندگی بابا بابا کہیں گی بابا نظری نہیں ہونے سکینہ نے ہوش نہیں ہو رہا تھیاں والے بیٹھے ہو انہ تھیاں نو پیوان تے بڑے مانوں دے جے یار عید دن آ جانا اے ویران کو کپڑے نہیں مانگ دیا ابو کو مانگ دیا کیونکہ دھیاں نو پتہ ہوں دے ویر انکار کر لیں دے پر باپ دھیاں نو انکار نہیں کر دے آج بھی کو بھائی جھڑک مار دے میں نا بہن نو کہ بڑے راجہ باپ کے اندر نہ جھڑکا مارو تو آڈا کچھ نہیں کھان دیا دا پیو وجہ جون دا ہے اس بلے دھیاں دل چکن دیا ربا میرا پیو جون دا ہی رہے او دھیاں دے مان باپ ہوں دے نے باپ پوچھنا ہی تے جا کسے یتیم کو لو پوچھ باپ کی ہوں دے بچہ اپنے ابو دی انگلی پھڑ کے بازار چو گزر جائے نا انہوں انج لگ دے جی میں سورے بازار دے کھلونے میرے نے کیونکہ میرا ابو میرے نال ہے او کو کسے دے بچے نو جھڑک مارے تے او پہلی گل کہندا میں ابو نو دساں گا پر یتیم تے جھڑکا مار کے بھی چپ کر جاندے جھڑکا کھا کے بول دے نہیں کیونکہ انہاں دا ابو نہیں نہ ہوندا او
किन्हां नूं दसन वो सारे ज़माने दियां झिड़कां खा के भी यतीम चुप कर जाते हैं क्योंकि उन्हां दे सिर ते बाप नहीं ना होंदा। दुआ करया करो शाला कोई यतीम ना होवे, किसी धी दा बाप ना सिर तो जावे। मेरी मिलत दे नौजवानों मेरे इमाम सकीना नूं प्यार कर रहे फरमाते ने उठ सकीना बाबा चले जांदी वारी बाबा को आखिरी प्यार ले ले। सकीना नूं होश नहीं आया पर शिमर दी आवाज़ आई हुसैन जल्दी कर बाहर आ। मेरे इमाम ने सकीना नूं उठा के ज़ैनब दी गोद च रखिया फरमाया मैं चलिया जदों मेरी सवारी खाली आई ना सकीना अबू अबू कह के रोना है इन्हों रोन ना दिया जे इन्हों मां वाला प्यार भी दियो ते इन्हों बाप वाला प्यार भी दिया जे। इन्हों आखे अबू जांदी बारी कह गए सन बेटी जदों कदे ठंडा पानी पिया करेंगी बाबा याद आया करेंगे बाबा याद करया करेंगी। मेरे इमाम रुंद खेमे चो निकले आके सवारी ते बैठे महमीज लगाई छांटा मारिया एड़ी मारी पर सवारी टुरदी नहीं ते घोड़े दे काने च फरमान लगे मैनू पता तू सुबह दा लाशां चुक चुक के थक गए हैं पर तेरा मेरा वादा रहा हुण मेरे बाद कोई सवारी नहीं होनी। एक बार मैनू करबला लै जो ते बेवफाई ना कर। घोड़े आसमान वल वेख के अर्ज की या अल्लाह जे इब्राहिम दी छुरी बोल सकदी है ते असहाबे काफ दा कुत्ता बोल सकदा है ते मैं नहीं बोल सकदा। घोड़े ने रो के अर्ज की लाजपाला मैं सारी जिंदगी तेरे कदमां च गुजारी है मेरी वफा ते शक ना कर। फरमाया टुरदा नहीं अर्ज की टुरते पावां पर एक बारी पिछे मुड़ के मेरी मजबूरियां ते वेखो। औलादां वालियो मेरे इमाम ने जदों मुड़ के खेमे वाल वेख्या ना ते सकीना नूं होश आ गया है वो बेटी नूं होश आ गया है। वो पर्दादार सैयदादी खेमे चो बाहर ते नहीं आ सकती पर उन्हें खेमे दी ओट च निके निके हाथ जोड़े ने ते खेमे चो निकाले ने। सकीना खेमे दी ओट च खड़ी है कदे घोड़े वाल वेखदी ते कदे बाबा वाल वेखदी है। सकीना रो के भैया आखदी है बाबा अजे ना जाया जे कहती है बाबा सकीना मर जाएगी क्या लगी वे घोड़े आया जे ना जाए मेरा चाचा पास लगे गया नहीं आया अजय मेरा वीर अकबर नहीं आया अजय मेरा कासिम नहीं आया अजय असगर नहीं आया बाबा लेके ना जाए अजय ते मैं बाबा रज के बैठे नहीं मेरे इमाम सवारी तू जमीन ते आ गई। सकीना नूं सीने दे नाल लाया फरमाया बेटी चुप कर जाओ सकीना इंज नहीं करीदा। सकीना ने निके हाथ जोड़ ले कहन लगी बाबा परदेसां विच लिया के दियां नाल भी इंज नहीं करीदा। फरमाया सकीना रोना बेटी मैं पानी लेके आना। सकीना घोट के जब मार ले आओ कहन लगी बाबा ना जाया जे चाचा पास पानी लैन गए अजे नहीं पानी बगैर रह सकनी पापा बगैर नहीं रह जाना। तेरे इमाम ने फरमाया बेटी रोना कहन लगी अबू किन्नों आखागी कि सीने ते सोआगी रोवांगी चुप कौन कराएगा मदीने किदे नाल जावांगी। अभी सुगरा ने पूछना बाबा किथे ने की जवाब देवांगी। फरमाया सकीना अपनी अम्मी नाल सो जाई कहन लगी अम्मी ना ते असगर सौंदा है। फरमाया धीए मदीने दियां गल्लां ने करबला दे कानून बदल गए नी हुण तू अम्मी नाल सोया करेंगी असगर कयामत तक मेरे नाल सोएगा। कहन लगी बाबा ये जाना बड़ा ही जरूरी है जांदियां दस जाओ यतीम किनों आखदे ने। फरमाया सकीना क्यों पूछनी है कहन लगी बाबा मैं सारे पे आखदे ने। सकीना यतीम चली है सीने ला के फरमाया सकीना दीदी दा बाप मर जाए वो बच्चा यतीम होंदा ही। सकीना घोट के जब मार ले आओ कहन लगी बाबा मैं यतीम नहीं बनना बाबा यतीम नुकरा छुपा के रोंदे ने बाबा यतीम कंधा न लग जाते हैं बाबा यतीमां नूं ते पुछदा ही कोई नहीं
بابا میں یتیم نہیں بننا آج مدینے چلنے پورا دیا چیخا نکل گئی کہہ لگی جی دے باپ مر جائے او دیا تے ویرہ کھلے دیا وانے بابا کتھے جاواں گی ویر بھی ٹر گئے میرے امام نے فرمایا زینب بارے آؤ شکیلہ نو خیمے چلے جاؤ کدرے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے سیدہ دانا کھچ کے سینے نہ لے اتارے آؤ کہنے لگی پھپی اماں دو گڑیاں بابا بیخ لینے دے تھوڑی دیر بات نویر نہیں لبنا منو بابا نہیں لبنا سیدہ دانا کھچ کے خیمے بر جا رہی ہوں فرما دیا نے جنہ دکھاؤں کہ دل پر راضی کہ سکھیوں نہ تھی وارے آئے دکھ قبول محمد بخشاؤ راضی رہن پیارے میرے ایمان سکینہ نو روندیاں چھڑ کے جا رہے نوجوانوں تیروں دی بارش ہو گئی تیرے سارا بدن حسین شقیدہ تیرا نال پروتا پھر بھی سید ریت تتیت نیت نماز کھلوتا میرے امام نے تیرہ دے شاید تھلے پھر نماز ادا کی صبح کماں تے جاندے ہو تے بچے لتا نو چمڑ کے روندے نے ماما کھچ کے اتار دیا ساڑھے بچے نو پتا ہوندہ شامل ابو آ جانا ہے وہ پھر بھی روندہ 10 اوکھی میں روئی ہوئے کہ جنہوں پتا سے میرے بابے آنے کھولی نہیں وہ کربلا چکی میں کرلائی ہوئے کی میرے امام سکینہ نو روندے چھڑ کے کربلا دے میدانے چاہیے میری ملت دے نوجوانوں جدو یزید دے دربار تے سکینہ پہنچیا نا سیدہ سکینہ دے گلے تے رسی زور دے نہ بند دیتی گئی امام زین العابدین نے بیڑیا تے ہاتھ کڑیا پہنائیاں تے یزید کہنے لگا بچی تو کون ہے سیدہ سکینہ چپ کر کے کھڑی انہیں دوسری باری پوچھا بچی میں تینوں پوچھا تو کون ہے سکینہ چپ تیسری باری ظالم نے ڈانٹ کے پوچھا بچی میں تینوں پوچھنا کون ہے سیدہ سکینہ رون لگ گیا تے امام زین العابدین فرما دینے لانتی آؤ دے گلے دی رسی ڈھلی کریں گا تے بھولے گی نا دی رسی تے ڈھلی کر فرمایا میں دسنا ہے کون ہے فرمایا حسین کی بیٹی میری بہن ہے ادھا نام سکینہ فاطمہ ہے گرامی قدر حضرات اے او سکینہ ہے جنہیں چھوٹی عمر چھے او دکھ وکھے جڑی اس دنیا نے ساری زندگی کدے نہیں وکھے اس سکینہ نے بابا بھی جاندے ویکھے چاچا بھی جاندے ویکھے ویران دے ٹکڑے ہوندے ویکھ لے پر وہ بچی ڈولی نہیں اپنے بابا جان دے سینے تے ساؤن والی نے سارے زمانے دے دکھ کربلا چ ویکھ لے پر واہ امام میں تیری عظمت تو صدقے جاواں عرض کیتی جو لینا ہی لے لے پر میرا وعدہ کر کے امت تک لکھاں یزیدی بھی آ جان میرے نانے دا قرآن ریل تو زمین تے نہ ڈگن دے بھی تو آواز ہی حسین جو تو میرے واسطے قربانیاں دے کے چلے آئیں تے تیرا تے رب دا وعدہ رہا مسجدہ لوگ میری عبادت لی بنا بن گے پر جے اتھے ذکر حسین دیا محفلہ نہ سجا دے منو محمد دا رب کون رکھے گا قیامت تک دنیا تے مصطفیٰ دی امت تیرے نا دے لنگر بندی رہے گی کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی آزادی حیات کا یہ سرمدی اصول چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول اللہ تعالیٰ میری توڑی حاضر قبول فرمائے انجمن غلامان مصطفیٰ دے تمام اراکین جنہ نے سارے نوجوانہ جی بار بھی ملکہ چورے اندرے اللہ تمام نو برکت عظیم عطا فرمائے اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد و صحابی سیدنا و مولانا محمد و بارک وسلم الہی نبی پاک پر صدقہ ساڑی آجزانہ حاضری قبول فرما انجمن غلامان مصطفیٰ تخت پر دے تمام رکین جنہ دام دل میں قدم سخنے حصہ لیا تمام دے کاروبار مال جان صحت عمر عمر زکمائی چ برکت عطا فرما
میاں اسلم صاحب میاں تنویر صاحب انہاں دے دیگر تمام معاونین جنہاں دامِ دل میں قدم سخیل حصہ لیا جی انجمن غلامان مصطفیٰ دے تمام براکین جڑے گاؤں چ رہندے نے جڑے بار پردیساں چ رہندے جنہاں حصہ لیا الہی تمام دے رزق حلال دی کشادگی عطا فرما تمام نو الہی حاضری قبول فرما کے اجر کثیر عطا فرما آئندہ سال بڑھ چڑھ کے ذکر امام حسین کراون دی توفیق نصیب فرما نبی پاک دی آل اطہار دا صدقہ تمام بھی اولادہ نو نیک تے سالے اولاد نورینہ نصیب فرما محمد نبی صاحب الہی انہاں نیک تے سالے بیٹے نصیب فرما رسول عربی دا صدقہ مولا ساڑیاں اولادہ نیک تے سالے پریشان حالت